کھلاندے نے او لوگ جڑے اللہ دے نال محبت کرنے ہویا اسیداں نو کھانا کھلاندے نے اللہ تبارک و تعالی نے انہاں دی مثال قرآن دے اندر بیان فرما دتی اللہ دے جی وقار کیڑا کارے جی دا ذکر اللہ تعالی وحدہ لا شریک اپنی نازل کتاب قرآن مجید و فرقان حمید دے اندر نشان فرما رہا ہے اے ہور کوئی کر نہیں اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی اہل بیت جنہاں دا ذکر رب قرآن اندر فرما رہا